گفتگو نہیں چند منٹ دی حاضری اپنے وقت دے اندر عرائضات پیش کر کے انشاءاللہ ممبر چھوڑے ساں اتھوں شروع پیا کریں نا خوش نصیب ہو اللہ نے تمہارے دلوں دے وچ ولایت علی ابن ابی طالب رکھ چھوڑا ہے. توجہ ہے، خوش نصیب ہو اللہ نے تمہارے دلوں دے وچ ولایت امیر المومنین رکھ چھوڑے سی. اللہ نے جدا حضرت آدم علیہ السلام کو خالق کیتا، مجسمہ بڑھ گیا، روح آ گئی. جدا حضرت آدم علیہ السلام نے آسمان تے نگاہ کی تھی، حضرت آدم علیہ السلام کیا دے دن چاند نورن جیرے اللہ دی عبادت مشغول ہیں. ود حضرت آدم علیہ السلام نے سوال کیتا، بارے اللہ اے نور کون ہیں؟ اے نور کہندن خالق دی آواز اندی ہے، اے میرا آدم ہنے کو سنجان گھن غور نہ لے گھن، اگر اے نور نہ ہوئے نا میں تے آدم کو خالق نہ کرا ہاں، میں تے آدم کو نہ خالق کرا ہاں. بھائی جان جڑا 25 تو 30,000 دا مجمع علی ابن ابی طالب دے دروازے تے آئے، سارے آ کے آدھے کھڑن یا علی سارا دل سکھدا ہے، یا علی سارا دل سکھدا ہے. مولا فرمیندن دسے سو صحیح کیری وجہ تو تورا دل سکھدا ہے. اے آدھے کھڑن یا علی سادہ دل سکھدا ہے، رسول دا ممبر ہوئے، بطول دا شوہر ہوئے، حسنین دا بابا ممبر دا بیٹھا ہوئے، سادہ دل سکھدا ہے. توجہ ہے، ہنے گل کی دیئے یا امیر المومنین گھر والے پاسے گئے. میں آدھا زندگی دے وچ پہلی دفعہ امیر المومنین نے بھیرا دا امامہ چاہ کے سر تے رکھیا ہے. امامہ سر تے رکھے نے، آباد دوش کیتے نے، بھیرال آسا جاتے نے، نالائن بھیرالی پائرانچ پاتی نے. جس وقت باہرین نا لوگاں ڈٹھے دے دے رہ گئن، پتہ نہ لگتا اے محمد پیا آندے یا علی پیا آندہ ہے. اللہ اکبر، اللہم صلی علی محمد وآل محمد. توجہ ہے، پتہ نہ لگتا پیا اے محمد پیا آندہ ہے یا علی پیا آندہ ہے. جنہم باہر آئیں تو ہنے کیا کہ سارا دل سکھدا ہے، ممبر تے بہو دسی ونجا جیتا رسول باندھے ہیں نا ممبر تے ہوں دیان میں 4 سٹیپ 4 سیڑھیاں. پہلی تے باندھے ہیں میں رسول خدا. انہیں تو بعد جنہاں پہلے خلیفے دا دور آئے احترام دے وچ ادب دے وچ پہلی سیڑھی چھوڑی تھی، دوجی تے بہ گئے. وقت دوجے دا دور آیا ہے ادب و احترام دے وچ سیڑھیاں چھوڑیں دی ہیں، تلے باندھے ہیں. ہن پہ آندا ہے حسنین دا پاک بابا علی. سیڑھیاں بھی ہن 4، بندے بھی ہن 4، سیڑھیاں تکیاں ختم تھی. ہن اے 25 تو 30,000 دا مجمع علی دے پیران لے پاسے پیا دیتا ہے. علی جو مسجد پہ آندن سیڑھیاں تا ہن 4 او تھی گن ختم، علی باسی کی تھا. جڑا امیر المومنین مسجد جائن نا تو انہیں 25 تو 30,000 مجمع دا نگاہ جیری ہے علی دے قدمیں دے ہے جیرے ہن مخالف ایک بے کو کیا دن اس صفحاں جو پہن تھیا نا علی آکے تھیں بہے ویسی صفحیں دے علی آکے بہے ویسی. علی امیر المومنین چل دے آئین 25 تو 30,000 دے مجمع دی نگاہ علی دے قدمیں دے. علی امیر المومنین ممبر علی پاسے آئین، پہلا قدم پہلے سٹیپ تے رکھے نے. توجہ ہے، پہلا قدم پہلے سٹیپ تے رکھے نے، دوجہ قدم دوجہ تے رکھے نے، تریجہ تے رکھے نے. چل دے ہیں امیر المومنین. اتھا ون بیٹھا ہی حسنین دا پاک بابا جیتھا باندھا ہوئی بطول دا بابا رسول خدا. اللہم صلی علی محمد وآل محمد. توجہ ہے، کتھا ون بیٹھن جیتھا باندھا بھی رسول خدا. وقت انہیں گلاں شروع کر دیتن. ایک یا توہین تا نہیں پی ہوں دی ممبر دی جیرے پہلے اندیاں احترام دے وچ ادب دے وچ او سٹے پر چھوڑیں دے گئن. علی امیر المومنین اتھائی منج بیٹھے جیتے رسول خدا باندھے ہیں. آئین ممبر تے خطبہ ارشاد فرمائنے پڑھ دینا بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین. خدا دی وحدانیت بیان کیتے نے، توحید بیان کرن تو بعد علی امیر المومنین بیٹا فرمائن دے لک حمد
اس خالق دی جس دے قبضہ قدرت وچ میں علی دی جن تے جان ہے، اس نو بھیجس اس مقام تے علی امیر المومنین کو اس منبر تے بہان دی آج سعادت حاصل ہوئی ہے۔ امیر المومنین بیٹا فرمائے اے منبر خوش نصیب ہیں، آج تیرے اوتے تیرا اصلی وارث بہ گئے، آج تیرے اوتے اصلی وارث بہ گئے۔ یعنی مجمع دے آخر دے وچ ایک بیٹھا ہوئے نوجوان سونی شکل دا والن دے سونے سٹائل او اٹھن لگا ہے، یہاں دے نال ایک اور جوان بیٹھا اس نے تو نپ لیا ہے، آدھے کن پیا ہوئے ہیں علی کو مبارک دینا ہے، آدھے او بدبختہ جلدی کر میرا ہاتھ چھوڑ، آج میں علی کو مبارک نہیں پیا رہندا، آج ممبر کو مبارک رہنا، آدھے او ممبر مبارک ہوئی، آج تیرے ہوتے تیرا حقیقی وارث بہ گئے۔ یا علی تیرے ہوتے آج تیرا حقیقی وارث بہ گئے۔ توجہ ہے، علی امیر المومنین ممبر دین فرمیندن تساں کیا سمجھ دے وے میں علی کو فقط تساں مخلوق دی تخلیق دا پتہ ہے؟ مولا فرمیندن نہیں وہ ڈھیر سارے مخلوقات ہیں جنہیں دی تخلیق دا میں علی کو پتہ ہے۔ باتیں پریشان تھی گن حسنین دا بابا ایک کیا بیٹھا دے اور مخلوقات ہیں، مولا فرمیندن پریشان نہ تھی وہ میرا سیندہ، مولا فرمیندن پریشان نہ تھی وہ میرا سیندہ، مولا فرمیندن جدا میں ہوں مخلوق ہے چمنجا تو آدھا تذکرہ کرے نا وہی میں پریشان تھی نا۔ مولا فرمیندن اللہ نے ایک مخلوق نو خلق کیتے، ان اللہ خلق خلقا من الہوا شربہم من الہوا عقلہم من الہوا نومہم علی الہوا۔ علی امیر المومنین منبر تے بیٹھ کے بیٹھے فرمیندن اے لوگو اللہ نے ایک ایسی مخلوق نو خلق کیتے جے کو بڑھایا بھی ہوا دے وچ ویسی، جے کو بڑھایا بھی ہوا دے وچ ویسی، جیڑی کھمدی بھی ہوا دے وچ ہوئے، جیڑی پیندی بھی ہوا دے وچ ہوئے، جیڑی باندی بھی ہوا دے ہوتے، جیڑی سمدی بھی ہوا دے ہوتے، جیڑی ٹردی بھی ہوا دے ہوتے ہے۔ توجہ ہے، ود پریشانیاں ودیاں، اے حیران ہو گئے حسنین دا بابا اے کیا بیٹھا دے مخلوق کو پیدا کیتے اللہ، اور جیڑی بڑی ہوا دے وچ ہوئے سی، کھندی بھی ہوا دے وچ ہوئے۔ مولا فرمیندن پریشان نہ تھی وہ جڑا ہوں مخلوق ہے جو نا تو آدھا تذکرہ کرے نا او ایمیں پریشان تھی دن۔ مولا بیٹے فرمیندن جڑا ہوں مخلوق ہے جو نا ہن ایک وعدہ اللہ نے ایک ایسی مخلوق نو خلق کیتے، ان اللہ خلق خلقا من الارض نومہم علی الارض شربہم من الارض عقلہم من الارض۔ امیر المومنین منبر تے بیٹھ کے بیٹے فرمیندن اے لوگو اللہ نے ایک ایسی مخلوق نو خلق کیتے جے کو بڑھایا بھی مٹی دے وچ ہوئے سی۔ توجہ ہے، جے کو بڑھایا بھی مٹی دے وچ ہوئے سی، جیڑی کھاندی بھی مٹی دے وچ ہوئے، جیڑی پیندی بھی مٹی دے وچ ہوئے، جیڑی باندی بھی مٹی دے اوتے ہے، جیڑی سمدی بھی مٹی دے اوتے ہے۔ مولا فرمیندن بیٹھن او ایویں پریشان تھی نن جویں تساں پریشان تھی گئے۔ مولا بے فرمیندن منبر تے بیٹھ کے اے لوگو پریشان نہ تھی وہ اللہ دی طرفوں ہننے تے بھی حجت خدا میں علی ابن طالب ہاں، تو دے اوتے بھی حجت خدا میں علی امیر المومنین ہاں، ہننے تے بھی حجت خدا میں علی ابن ابی طالب ہاں، اور توڑے ہوتے بھی حجت خدا میں علی ابن ابی طالب ہاں۔ جتنے فضائل ہیں علی دے اتنے دکھ ہیں، جتنے فضائل ہیں سن دے وے تساں ذاکرین تو جو حسین مولا مظلوم ہیں، کوئی شک نہیں مظلومیت دے وچ جڑے نجف دے ظاہر بیٹھے وے گواہی دے سو، جڑا نجف اشرف ونجو نا مولا دا زیارت نامہ پڑھو، پہلا لفظ یہ ہے السلام علیکہ یا اول المظلوم، او کائنات دا اول مظلوم سارا سلام ہوئی۔ تساں سن دے وے جو حسین مظلوم ہے، کوئی شک نہیں جو 13 ضربہ نال ذبح ہو جائی، مگر میں تواڈے کنوں پوچھدا جب تک حسین زندہ رہے کسے کمینے دی جرات نہیں تھی جو خیمے والے پاسے داخل تھی وے۔ علی او مظلوم ہے، علی دے داری ہے، مسلمان زہرا کو تماچے مرے نہ رہی ہے نا۔